باری ہاتھ بلند کر کے سارے زور نال پڑھو بڑا لجپال ہے تیرا گھرانہ یا اللہ تعالیٰ تو بھلا کرے. آؤ آخر تے حضرت دائیا قلبی دا واقعہ سناواں تے میں اجازت چاہواں. دھیاں تے بیٹیاں دے مان میرے رسول نہیں رکھے نے. حضور دی بہن شیمہ آئی نا او اماں حلیمہ دی بیٹی تے میرے نبی دے سامنے آ کے کھلوئی نا تے حضور نے فرمایا بی بی تو کون ہے؟ امام ابن کثیر نے میرے بل ویکھے امام ابن کثیر فرماتے نے انج کر کے نا تے بہن نے اپنی گردن تو کپڑا ہٹا کے کہنے لگی سونیا تیرے بچپن چ تینوں اینیاں لوریاں دیتیاں نے کہ تیرے دنداں دے نشان اجے بھی میری گردن تے لگے ہوئے نے. اس ویلے نبی کریم اٹھ کے فرمایا لوگو فرمایا لوگو محمد دی بہن میری باجی آئی ہے. باجی آئی نا اے ہون عید آ رہی ہے تو میں تو گل سنائی دے میں باجی آئی بڑی دیر بیٹھ کے نا تے میرے نبی اپنی باجی دے نال بڑی دیر حلیمہ دیاں تے حضور تے بچپن دیاں گلاں کر دے رہے. نبی پاک نے فرمایا باجی کدھر آئی ہو تے عرض کر دیا نے یا رسول اللہ میرے قبیلے دے کچھ لوگ تو آڑے صحابہ نے جنگی قیدی بنائے نے تے میں اپنے قبیلے چ کہہ کے آئیاں کہ میں سارے چھڑا کے لے آواں گی. تے قبیلے دے چودھری کہنے لگے تھے تے چودھریاں دی نہیں سنی جاندی تے تو قبیلے دی ایک ماڑی جی عورت ہے تو کیویں چھڑاویں گی تیرا محمد نہ رشتہ کیے. تے میں اپنے پنڈ کہہ کے آئی ساں مینوں ایک باری محمد دے سامنے لے جاؤ پھر محمد دسن گے میرا محمد نہ رشتہ کیے. تے سونیاں آج بہن تیرے بوے آئی ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا باجی کی چاندی ہو؟ عرض کی تھی سونیا میرے سسرال میری عزت بن جائے گی میرے سسرال والے دے قیدی چھوڑ دیو. صحابہ نے انہاں جنگی قیدیاں نے ایک پہاڑ دی غار وچ قید کیتا سی. نبی کریم نے صحابہ نے مشورہ کیتا فرمایا دسو کی کرنا ہے. صحابہ عرض کی تھی یا رسول اللہ تھوڑیاں زلفاں تو سبوں کو جیوا رہا. سونیا تیری بہن آئی تے کملی والیا اسی تن من دھن قربان کریے. میرے نبی نے سارے قیدی بلائے. توجہ قیدی فرمایا جا بہن قیدی لے جا. بہن ٹرن لگی تے میرے نبی نے 40 بکریاں دیتیاں اونٹ دیتے 2 نوکرانیاں ایک نوکر دیتا پیسے درم تے دینار دے کے تے باجی جدو ٹوری نا تے میرے نبی نے دسیا کائنات والے ہو جدو بہنا بوے آ جان انج ٹورے ہو جی محمد نے بہن ٹورے بہنا دا کدرے حق نہ کھایا جے. انج کر کے بہنا نہ بوے تو ٹوریا کرو جی میں کملی والے باجی نو ٹوریا. بیٹیاں دے مان نبی رکھے ماما دے مان نبی کریم نے رکھے پیو دے مان میرے رسول نے رکھے. حضور ایک دن مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان جدا نام ہے دہیا قلبی. علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں کو اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن وے کے فتنے چ مبتلا نہ ہو جائے. شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوۃ فرماتے ہیں کو اتنا گورا سی اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے. اتنا سونا نبی کریم نے رات نو سجدے چو دے واسطے دعا کی تھی. عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی. عرض کی تھی ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے ان محمد دی غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے وہاں. رات دعا کی تھی تے صبح دائی قلبی روندے ہی آگے. عرض کر دے یا رسول اللہ میں مدینہ دے قریب ایک گاؤں ہے تے اس گاؤں دا سرداراں 700 افراد دے قبیلے دا سرداراں میں اللہ دا پیغام تے سناؤ. او دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا. دائی قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کیتے رب نے معاف نہیں کرنا. میرے نبی نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا.
انہیں کلمہ پڑھیا تو رو رہے، فرما کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ انج رب نے معاف نہیں کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سردار آنا اسی پتر پال لینے آن تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آن، تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ میرے آقا زارو کتاب رو پہ نوجوانوں، آج بھی ساڑھے معاشرے دے اندر کئی لوگ ایسے نے کہ کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہویا تواڈے گھر بیٹی پیدا ہو گئی۔ اس ظالمہ تو اس بیٹی دے آواں تے افسوس کرنا ہے تے کلمہ تو اس نبی دا پڑھے ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکاں دینا ہے۔ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ قرآن چ رب نے پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ قرآن مجید چ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ فرمایا قیامت نے قتل ہون والیاں بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ سید عالم روئی جا رہے تھے، جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماندہ روو نا، تو اللہ فرماندہ انہوں کہہ دو پچھلے گناہ معاف ہو گئے آئندہ نہ کری۔ معافی مل گئی دائیا پھر رو رہے، فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی حبیب داور ایک گناہ یاد رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسے دور دراز علاقے چا تجارت لے کئی سال لے جا رہا تے بیوی نے کہہ کے دیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے میں۔ سید عالم میں چلا گیا، کئی سال دے بعد آکے میں دروازہ کھٹکایا نا تے کوئی چھوٹی جی بچی دروازہ کھول لیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اے تیاں والے بیٹھے ہو، اے عید آگئی نا، تیاں نو پیوان تے اینا مان ہوندہ نا کہ بیٹی پامیں چھوٹی ہوئے یا جوان ہوئے عید تے نامان تے اپنے بھائیاں نو نہیں کہہ دی کہ بھائی میں نو کپڑے لے دے ہو، بڑے باپ نو کہہ دی ابو جی میں نو کپڑے لے دے ہو، کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے۔ وہ بھائی کو جھڑک مار دے وے نا بہن نو تے باپ تڑپ کے کہندر نا جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھان دی دا پیو اجے جو ہوندہ ہے۔ اس ویلے دیاں دل چکن دیا ربا میرا باپ جوندہ ہی رہے، دیاں دے مان باپ ہوندے نے۔ بیٹی کنو پتہ ہوندہ کہ ویر انکار کر بھی لین تے باپ تو دیاں نو نہ نہیں کر دے۔ آج بھی بیٹی باپ دا پلو پکڑ لے تے باپ چھڑاندہ نہیں کہ تیرے میری بیٹی دا دل نہ ٹوٹ جاوے۔ وہ بیٹی جنہیں اپنا باپ جے ویکھے ہی نہیں، انہوں باپ تے بڑے مان سن کہ ماں کہندی تھی بیٹی یار نان کے چلیے تے کہندی سی امی نہیں ابو آون گے تے ابو نہ لی جاواں گے۔ او دا خیال سی بابا نے پردیس تو آنے میرے لئے کپڑے لے کے آنگے، جوڑے لے کے کھلونے لے کے آون گے۔ پر جدو دائیا قلبی نے پوچھا نا تو کون ہے تے بچی نے بڑے مان نہ لکھے آن والے میں اپنے ابو دی بیٹی اپنا نام نہیں دسیا، کہنے لگی میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں، میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نایا کھا بچی نے میریاں لتانا جب ہمار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بیٹی نو دھکا مارے آؤ اپنی بیوی نے پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دائیا مارینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے۔ عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے، اینی پیاری بچی میرے خون کھلوا رہا
دل کیتا بیٹی نو سینے نہ لگا لواں پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کردا رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یقین تیار کر دفن کرے آواں کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے عرض کیتی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا میری ماں مر جائے گی بڑے چھاوانل پال دی رہی عرض کی تھی سونے بیوی نو دھکا ماریا اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہا او بیٹی راہ میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نہ لکھن دیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راہ ویکھدی رہی تے بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار مینوں کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا نون کے چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی مینوں پانی پیلان دی ہے نالے کہن دیے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار رہی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی اے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی بابا کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مانگدی بابا مرینا میں سوڑے نہیں مانگدی بابا کھلونے نہیں مانگدی بابا مارینو نہ ان کے جان دا بھی نہیں کہندی عرض کی تھی سونے ترسنا آیا مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹ ناؤ کرنا چاہ دیاں بابا بابا تھیاں بادائیوں دیاں وانے عرض کی تھی سونے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینو تیری بیٹی ہمار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ بچی نے آخری بلے آسمان بل بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نہ پیدا کیوں کرنے کدوں تک مردیاں رواگیاں کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لونا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جا دیاں عمر چلیاں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسے آگے دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر رہے نبی کریم نے فرمایا جنوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں دے ایک حدیث چ امام ترمذی فرماتے ہیں حضور نے فرمایا جنوں رب دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے او دی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی
جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تو باپ دا جنت دا دروازہ بنیا حضور آئے تو نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے جنت دیاں ٹکٹاں بن گئیاں اس سارا فیضان کملی والے آقا علیہ السلام دے کہ زمانے نو رشتیاں دی پہچان ہوئی عامر صاحب کہہ رہے او مشہور زمانہ شیر میں پڑھنا کہندے نے وہ سنا دیو یہ آنکھوں تے سنا دے گی بھائی کڑا کڑا گھر امی نو کہہ کے ہے کہ امی جی میں محفل تے چلے ہوں اتھے نبی پاک دیاں یاداں دا دیوہ بلنا ہے تے میں بالن چلے ہوں او بندہ جو کر کے ہاتھ کھڑا کرے اس طرح اتھے رکھو میں بیکھنا کنے نہیں بڑا ہاتھ کھڑے کی دے اتھے اکھیاں بند کر کے انہوں سارے پڑھو یاد تیری دا میں دیوہ بالیا یاد تیری دا میں دیوہ بالیا یاد تیری دا میں دیوہ بالیا ہن آوی جاؤ واللیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جاؤ واللیل زلفاں والیا آمی آمی ناچر لامی جان تیرے تو باری تویں جان ایمان دلے داؤ خود بن میں کس کاری آوی جاؤ واللیل زلفاں والیا سہ بار چڑی کوٹھے تے میں اتری واری ہن تھے آجا کملی والیا توں جتے ہوتے میں ہاری آوی جاؤ واللیل زلفاں والیا کملی والیا آخری ویلیا جائیں کلمہ پڑھن دا بھرم رہ جائیں آوی جاؤ واللیل زلفاں والیا اے زلفاں والیا ان آوی جاؤ واللیل زلفاں والیا اللہ تعالیٰ دی بارگاہ میں دعا گو ہاں کہ اللہ ساری سب دی حاضری قبول فرمائے بھائی سرفراز صاحب میانہ پورا انہ دے گھر محفل سالانہ کروان دن میں انشاءاللہ اتھے حاضر ہونا ہے 30 جولائی میانہ پورا انہ کو ایڈریس پوچھ رہی ہو تو تمام احباب اس محفل چ بھی شرکت فرمائے اللہ تعالیٰ سب دا انہ جانا قبول فرمائے بانیان محفل اللہ برکات عظیم عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمد